جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ ملنے آں اپنے تمام ویورز نال۔ لو جی، ایہہ میرا ویر جیہڑا ہے نا، میرا پتریر وی ہویا تے ویر وی ہویا۔ تے ہور بگا ماہی، کی حال ہے؟ شکر ہے۔ یارا، نکری کدوں کڈھی؟ مل لئی ہے۔ کدوں؟ چوانا توں۔ ماشاءاللہ، گدے چنگی ہے۔ کتنے دی لئی؟ ایہہ 70,000 دی۔ 70,000 دی۔ تے ریڑھی اج کوئی نہیں ہوئی؟ ریڑھی دا گراہک کوئی نہیں آ۔ اچھا، تاں کر کے لئی جانا۔ ہاں۔ ایہہ مطلب اگوں منہ ولوں کہ دو گئے، کھیری ہے، دندی ہے، چوگی؟ پنج ہے۔ پنج؟ پنج کلیان؟ پنج۔ پنج کلیان، گدے چنگی ہے یار۔ تے ایندا کوئی پھل پھول؟ پھل کوئی نہیں۔ پھل کوئی نہیں؟ ماشاءاللہ، اللہ نصیب کری۔ گدے وی چنگی تے پیسے وی سائے۔ ہاں۔ 70,000 دی؟ 70,000۔ نہیں، گدے وی چنگی تے مڑ او آہندے وی چنگی شے تے پیسے چنگے ہوندے۔ جی، بالکل۔ تے اللہ نصیب کری، ایہہ جیہڑی نا رنگ وی چنگا ایسو۔ تے ٹور میں ویکھ کے نا میں کھلو رہیا۔ ایویں دا پے ریڑھی میں آپدی ٹھلی چاہے مٹی والی۔ ہن میری تاں ایں لگدی پئی جیویں گدوڑ اے۔ بالکل۔ وچ ریڑھی دے۔ ایہہ گل۔ ہاں، اس بیان کو ریڑھی آ جتی ہووے، دیا ٹائر نہ لگن دیوے بھوئیں تے۔ اللہ نصیب کری یار۔ لدے توں بغیر اپنا مڑ نہیں سردا۔ نہیں سردا۔ کیوں جو مال بندے والا جیہڑا نا، پٹھیاں توں تے باڑے توں تے مٹی شٹی تے لیمبی شیمبی تے اپاں نوں گدے ضروری ہے۔ میں ہن مٹی لے کے جاندا پیا سیلاب دے دفاع واسطے۔ پتریر میرے گدے چنگی لئی اے۔ کافی دن ہو گئے ہن، پانی جیہڑا ہے نا گارڈن والے درختاں نوں، بوٹیاں نوں نہیں دتے۔ تے میں کہیا گارڈن دے وچ تھوڑا جیہا پانی وی تروک لئیے۔ آپدے ویر کولوں پیپ منگ لیندا، پیپ ہیگا کوئی نہیں، کین نال پانی دیندا۔ محمد ایان، محمد فیضان سکول چلے گئے نیں۔ میں کہیا چلو پانی تھوڑا گارڈن لگا لئیے اج۔ تے جیہڑا ہے نا پھوٹ دی موسم ہے، گل کڈھدے پئے نیں۔ تے درختاں نوں پانی دینا چاہیدا ہے اج کل موسم وچ، کیونکہ پانی دی وجہ توں زیادہ گوشے جیہڑے نا انہاں دے نکلدے نیں۔ تے چھاں دی ضرورت ہے کہ گرمی آ رہی ہے، تے پانی جیہڑا ہے نا تاں کر کے دیندا پیا۔ درخت جیہڑے نا آپدے گھر توں باہر ہونے چاہیدے نیں۔ درخت اک وسوں ہے بندے دی جیہڑا ہے نا، گرمیاں دے وچ چھاں تے بندہ منجی پا کے بیٹھا ہوئے، آیا گیا وی کوئی 4 منٹ بہہ سکدا ہے نال، گرمی دی وجہ توں دکھ سی۔ تے درخت تے بخت ہے، درخت ہونا ضروری ہے۔ بھاویں کوئی پھل والا ہووے درخت تے بھاویں کوئی چھاں والا ہووے۔ تے درخت نال جیہڑا ہے نا باہر آپدے گھر دے سامنے رونق ہوندی ہے۔ تے کلا درخت وی نہیں ہونا چاہیدا۔ اوہ آہندے نیں صلاح وی جیہڑا ہے نا، آہندے رکھ توں وی لے لو۔ وی ایہہ ہن چار اس پاسے کھڑے نیں تے چار پنج اس پاسے کھڑے نیں تے واہوا رونق لگی کھڑی ہے پارک دی۔ پارک دے مکمل کم ہالی نہیں ہویا۔ ایہہ دیوار نوں ہالی اساں لیمبی کرنی ہے مٹی لیا کے۔ اوہ پرلی دیوار کر لئی ہے تے اوہنوں چونا پینٹ کرنا ہے۔ بس تھوڑے دناں تائیں ایہہ جیہڑا ہے نا اسی سجاؤنا اینوں پھل بوٹیاں لا کے تے گلاب تے چنبیلی تے گینڈے جیہڑا ہے نا تے دوسریاں بوٹیاں جیہڑیاں نا پھلدار زیادہ، جیہڑی خوبصورتی پھلاں دی ہے نا، اوہ زیادہ اساں لائیاں نیں۔ تے پانی دے تھلے جیہڑا نا بھردا وی نہ وی، چلو 4-5 دن توں بعد فیر انہاں نوں پانی لا لیساں۔ کیوں جو ویر کول پیپ منگ لیندا ہے، انہاں نوں ضرورت ہوندی ہے، مال نوں پانی پیواندے نیں اپنے پشوآں نوں۔ تے گنجائش کوئی نہیں وی پیپ لے لواں، تقریباً 3000 دا پیپ آنا، 3-4 ہزار جدوں لبھا اودوں پیپ لا لیساں آپ دا ذاتی۔ تے ایتھے تھوڑا جیہا گرین گھاس لایا ہا نکر دے وچ۔ محمد ایان تے میں دریا راوی دی کھمب توں پٹ لیندا کنارے توں، تے اوہ وی پھٹیا کھڑا ہے۔ میں کہیا چلو اوہنوں وی پانی لگ جاسی، نال نال درختاں نوں وی لگ جاسی۔ تے اس توں بعد جیہڑا ہے نا، اوہ مٹی تروکنی ہے۔ صبح صبح لے آندی ہے اک ریڑھی مٹی دی، تے اوہدے اتے جیہڑا ہے نا پانی تروک کے تے اوہنوں وی اکو جیہا کرنا ہے۔ جیہڑا تے وچ جیہڑے ہے نا پھل لانے نیں گلاب دے، گینڈے دے، چنبیلی دے تے خوبصورت بوٹیاں دے۔ ہالے تک پیسے نہیں ہن کول، اللہ نے گنجائش دتی تاں اوہ وی لا کے تے خوبصورتی وتانی ہے گارڈن دی۔ تے بچیاں دی خواہش ہے گھر دے باہر جیہڑا نا گارڈن بنانا۔ محنت بڑی کردے پئے آں گارڈن دی۔ چار دیواری ساڈی کچی بنائی ہے، لپائی نہیں کیتی، مٹی ہور لیا کے گارا بنا کے ایہہ دیوار نوں لپائی کرنا ہے۔ تے جدوں ایہہ لپائی ہو گئی، اودوں ایہنوں چونا وی کرنا ہے، پینٹ وی کرنا ہے۔ خوبصورتی جتنی ہو سکدی اتنی اساں بنانی ہے جی۔ تے اس سائیڈ تے جیہڑا ہے نا، محمد فیضان آکھیا بھئی ابو اس سائیڈ تے آپاں مٹی سٹ کے نا اچی جگہ کریے۔ کل وی اساں مٹی سٹی، پرسوں وی سٹی ہے۔ اج وی میں اک ریڑھی لے آندی ہے صبح صبح نال۔ میں کہیا چلو پانی توں تروک دئیے، مٹی بہہ جاسی۔ موسم جیہڑا نا گرمی دا کوئی شروع ہوندا پیا، نالے خوشحالی، خوبصورتی جیہڑی ہے نا، صفائی ہونی چاہیدی ہے آپدے گھر توں باہر۔ پانی تروک کے تے ایہنوں اتوں کٹائی کرساں، سیٹ کرساں، جم جاسی۔ ساڈی جیہڑی ہے نا بجلی بڑا ساتھ دیندی ہے۔ ایہہ بجلی نہیں جیہڑی پمپ چلائی کھڑی ہے، اوہ وی بجلی ہے ساڈی۔ اوہ جیہڑی کھڑی ہے، اوہدا ناں وی اساں بجلی رکھیا۔ چٹی پری نوں مینوں لگدا ہے بھکھ لگی کھڑی ہے۔ صبح صبح ناشتہ تے کرایا ہا، پٹھے جیہڑے نا پانا ہونا ہے، تھوڑی جیہی مٹی تروک لواں، پائپ لیکدا پیا۔ اک رکھ ایتھے وی لایا چھاں تاں ہے۔ میں کہیا پانی دے لئیے۔ واہ واہ ساری بہت کیتی کھڑا۔ پانی جے بند کرنا تاں اوہ وی نکلن لگ جاندا۔ لو جی ویرو، گارڈن نوں وی پانی لا دتا ہے، بوٹیاں نوں سولنگ تے وی تروک دتا ہے تے جیہڑی مٹی سجی سٹی آہی نا، اوتھے وی لا دتا ہے۔ اک واری تروک دتا ہے تاکہ بہہ جاسی، فیر اتوں کٹائی کرساں تے فیر کہی مار کے تے ایہدی خوبصورتی بنائیساں۔ تے ہن میں چلیاں دریائے راوی دے کنارے، محمد اشرف دی بھینی تے اتھوں جا کے لسی لیانی ہے۔ لسی ہیگی کوئی نہیں، پشو ساڈے چھوٹے چھوٹے ہن، کٹی وی چھوٹی تے وچھیاں وی، دودھ نہیں دے سکدے۔ تے اس بھینی تے کافی سارا مال ہے تے اتھوں لسی لیاونے آں۔ صبح سحری ٹائم ہی پینے آں تے افطاری ٹائم ہی، نال تھوڑا جیہا رائتہ بنا لینے آں۔ انہاں دی مہربانی، اوہ سانوں دے دیندے نیں۔ تے ہن چلے آں دریائے راوی دے کنارے تے وٹواں دی بھینی توں لسی لوے۔ موٹر سائیکل میں باہر کڈھ لیا تے ہن میں ایہدے اتے چڑھنا تے لے آؤنا لسی چل کے۔ بوٹے لے کے لوک جا رہے نیں اپنیاں اپنیاں مچاں واسطے، کوئی کھوتی ریڑھی تے، تے کوئی باہنے تے، باہنے کھوتی تے۔ ہور مہر صاحب؟ سڑک جیہڑی ایہہ جاندی ہے دریا راوی دے کنارے نوں، تے بھائی ریڑھی کھوتی لے کے آ گئے نیں۔ بالکل دریا راوی دا تسی پانی ویکھ رہے نیں۔ دریا راوی دے کنارے کنارے میں جا رہیا تے بس تھوڑی دیر نوں میں پہنچ جانا ہے۔ صبح صبح the time کھوتیاں ریڑھیاں جو کہ ہر کوئی پٹھے جیہڑا ہے نا مال واسطے لے آندے نیں۔ ہور ویرا، ٹھیک ہے؟ بڑا مشکل رستہ ہے، بڑے کراسنگ کیتی ہے۔ دریا راوی دا کنارہ ہے، موسم ہے۔ اس بھینی تے میں آ گیا، جیہڑی جوئیاں وٹواں دی تہانوں میں آکھی ہے جی، اتھوں بعد لسی لینی ہے۔ تے بالکل اس بھینی تے میں آ گیا، چل کے لسی لینا۔ موٹر سائیکل ٹھل دتا ہے تے جانور تسی دیکھ رہے نیں کہ بھائی ہوراں دی مجھی اگے بیٹھے نیں تے بھائی فون سندا پیا، اوہنوں میں آہنا مینوں لسی لیا دے، ڈبہ دے دینا تے لسی لیا کے دے دیسی۔ تے ایتھوں بڑا جیہڑا ہے نا سگھنی لسی سانوں ملدی ہے، کیوں جو کافی سارا مال انہاں رکھیا ہویا ہے۔ مال پٹھے کھا کے صبح صبح بیٹھا ہے۔ تے ایہہ ہن میں وکھا رہیا تہانوں فیصل آباد دی حدود۔ ویر دی مہربانی، لسی لے آندا ہے۔ اسی سحری ٹائم ہی پینے آں تے افطاری ٹائم ہی، روزے رکھدے نیں نا بچے۔ تے کنک میں ویچنی۔ اس پاسوں میں آیا دریا راوی دے کنارے لسی لے کے۔ تے موٹر سائیکل ایتھے ٹھل دتی اے۔ تے ایدے ولیں پٹدا پیا مٹراں دیاں، کھالے دے اگلے پاسے۔ اوہنوں آکھنا اے بھئی میں 4 کنالاں کنک ویچنی اے۔ بالاں کان خرچہ ہیگا کوئی نہیں، عید واسطے کپڑے لینے نیں، سودا لینا اے۔ تے دانے فیر اللہ دیوے گا۔ تے اوہنوں پچھنے آں بھئی کنک لینی اے یا نہیں لینی، فیر مڑ میں کسے ہور نوں آکھساں بھئی اوہ مطلب ایہہ وڈھ لیسی آپدے مال واسطے۔ اگے پٹ رہے نیں مٹراں دیاں ولیں، ریڑھے تے لد رہے نیں تے کھوتی ریڑھی تے وی لد رہے نیں۔ کھوتا ریڑھا اک اوہ وی کھڑا ای نیں، اوہ وی بھرنا ای نیں ولیں پٹ کے مٹراں دیاں۔ تے اگے وی بھائی جیہڑا اے نا مٹراں دیاں ولیں پٹدے پئے نیں۔ تے کھالا پار ٹپ آیاں تے چل ملنے آں ڈگے ریڑھے والے نوں تے اوہنوں پچھنے آں، ایہہ چگائے نیں کہ اوویں ای پٹی جاندے نیں؟ سنے مٹراں؟ کوئی نہ بھا لگا۔ تے ایہہ ڈھور کھا جاندے نیں؟ ایہہ ڈھور کھا جاندے، نہ ای کھاون تے تھوڑے گھنے کھا لیندے تے بھوئیں صاف کردے۔ نہیں، دوسرا، کتر کے گھندے نیں کہ ایویں ای؟ ایویں ای گھتیندے، مڑ کتران تے تینوں پتہ بجلی بہت سڑدی۔ ہاں، بجلی وی سڑدی، سچا۔ تے واہ واہ سارے ریڑھی تے لدی کھڑے نیں۔ کنال اک تقریباً پٹ لئی اس نے۔ کنال اک پٹ لئی، ٹالی تے پٹدا ای پیا۔ اچھا، تے آہ کھوتا ریڑھا؟ اس تے لدنا۔ اچھا، دو ریڑھے یعنی کہ دیہاڑی تے لے جاندے نیں؟ دو ریڑھے نہ، ترے ریڑھے لے جاندے، مڑ داند دا ای۔ تے پٹھے دوا شتالا کوئی نہیں وے پاندے نیں؟ شتالا ای پینے آں، مڑ او بعد دے۔ ویرو، آہ ویکھو نا، مٹراں دیاں پھلیاں جیہڑیاں نا دانیاں نال بھریاں ہوئیاں تے زمیندار وچارے دی جیہڑا نا کرنگت ترٹ گئی اے تے زمیندار دے پلے ککھ نہیں رہیا، خرچے نہیں پورے ہوئے۔ سنے مٹراں دیاں جیہڑیاں نا پھلیاں، سنے ولیں پٹ کے تے آپدے مجھاں نوں پاندے پئے نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ خیر اے جی۔ ویکھ نا، زمیندار مسے سلام لیا میرے نال۔ ایویں جیویں بندہ پریشانی نہیں ہوندی اے فصل دی۔ تے ایہہ وچ تاندڑا وی اے؟ ہاں، تاندڑا وی۔ ایندا مسئلہ تے نہیں بندا ڈھوراں نوں؟ نہیں، کوئی مسئلہ نہیں۔ آہندے تاندڑا لڑ جاندا؟ نہیں لڑدا۔ نہیں لڑدا؟ نہیں۔ تے ایہہ کتنے دن ہو گئے نیں فصل اک گڈی نوں؟ 3-4 مہینے تے ہو گئے ہوسن؟ 3-4 مہینے ہو گئے نیں یار۔ تے نقصان ساڈا بڑا ہویا، لیکن ایہہ جیہڑی پاکستان دی عوام اسی بچا رہے ہاں۔ اچھا۔ بھائی، ایہہ غزالہ تے اسی آپدے مال نوں پا رہے ہاں تے اوہدے نال ای گھلواں۔ اچھا۔ اج بھئی ریٹ سانوں ملدا کوئی نہیں۔ ہاں۔ تے بہتر ایہہ اے بھئی او عوام تے بچ جاوے نا۔ ویکھو نا، ہر زمیندار دی حال حال اے۔ اگاں ہن مکئیاں نال خبر کی ہوندا اے، مکئیاں ادھارے بی شی لے کے لوکی لائی جاندے نیں۔ ایہہ ہن مکئی دی فصل ایتھے لاون دے پچھے جیہڑا نا ولی پٹ رہے نیں بھئی کھیت جیہڑا نا صاف ہو جاسی، خالی ہو جاسی، تے اس توں بعد تاں ای مکئی ایتھے کاشت ہونی اے۔ تے پرویز دوا، کنک 4 کنالی ویچنی اے، میں تاں کر کے آیا۔ پیسے تاں ہن کوئی نہ، جے کوئی گورنمنٹ دا ریلیف آیا تے فیر اسی تہانوں دے دیں گے۔ اچھا، مریم تے کوئی نہیں ڈجا کوئی ریلیف وی؟ سانوں تاں نہ سیلاب ای ڈجن بھائی۔ اچھا، او جیہڑے مکان ڈگے نیں، اوندا ای کوئی نہیں ڈجے؟ کوئی پیسہ نہیں ڈجا سانوں۔ چیک کر لویں، ساڈے فنگر لوا کے چیک کر لویں، اپنا گورنمنٹ دی طرفوں سانوں 1 روپیہ ای ملیا ہووے۔ اچھا۔ پورا موضع دادن نوں۔ ہاں۔ تھانہ نور شاہ دے ایریے وچ۔ صحیح۔ تے اسی میاں دیون نوں تیار ہاں، ساڈے کول واپس لے لویں۔ صحیح اے۔ ہاں، سانوں کوئی پیسہ نہیں۔ دیکھو نا، زمیندار نوں سیلاب جیہڑا آیا اے ساڈے پنڈ دے وچ دریائے راوی دا، اوندا وی کوئی فلڈ ریلیف انہاں نوں کوئی نہیں ملیا۔ تے اتوں فصل وی نقصان جا پئی، مٹراں دی فصل وی، تے کنک جیہڑی ہے نا، اوندا پتہ نہیں ہن کی ریٹ کڈھدی گورنمنٹ۔ تے لوکی کچیاں ویچی جاندے نیں، مجھاں والے خریدی جاندے نیں، 20,000، 18,000، 15,000 توں کنال۔ تے میں وی 4 کنال ویچو اس، کیوں جو عید دا جیہڑا ہے نا خرچہ بالاں دا، کوئی کپڑے شپڑے لینے ہن، کوئی سودا لینا ہا، روزے رکھدے پئے آں تے سرمایہ کوئی نہیں آ، تاں کر کے آیا ہاں پرویز کول۔ تے اوہنوں کنک دی پاروں تے اگوں پیا آہندا بھئی پیسے کوئی نہیں ہن، کنک تے لے لواں، مجھاں نوں پا لواں، فیر توں پیسیاں دی ضرورت دے پچھے ویچدا پیا۔ تاں کر کے جیہڑا ہے نا او آہندا بھئی میں ایہہ کنک نہیں لینی، توں علیحدہ کنی لامے کنی ویچ لا۔ تے او تہاڈی ریڑھی جاندی پئی۔ او رک جاندا اے، مڑ ٹر پوندا اے، مڑ رک جاندا اے، مڑ ٹر پوندا۔ کھوتا ریڑھا لے کے آ گیا اے، کھوتی ریڑھی بھری کھڑی اے، تے ہن کھوتے ریڑھے تے لد کرو ہن مٹراں دی۔ تے شاہد ویر وی آپدے ڈگے ریڑھے تے لدی جاندا اے۔ تے پرویز تے منڈا جیہڑا نا ولی پٹی جاندے نیں۔ تے وچ کوئی مٹر کڈھ لیا کرو۔ کڈھ کے بال بیمار کرنے نیں۔ میں آ کڈھ لواں تے کوئی حرج نہیں۔ توں کس کڈھ لے؟ ہانڈی واسطے۔ توں گورنمنٹ دا بندہ ایں تے توں کڈھ سکدا۔ اللہ ویکھ لو، کہندا بھئی توں آ کے مٹر کڈھ سکنا، لیکن نہیں، آپدے مال نوں پاؤ، مٹر جیہڑا نا کھا کھا کے اکے پیا۔ دریا راوی دے کنارے توں ہن میں سڑک تے مڑ گیا۔ ایہہ سڑک میرے گاؤں نوں جاندی اے۔ ہور مارا آؤ۔ ٹھیک نیں۔ ہور مہر صاحب، بڑا پندھ کردا اے، دریا راوی تے جا کے پٹھے لے آندا۔ لو جی، ایہہ لسی لے کے بھینی توں، جوئیاں وٹواں دی توں میں گھر واپس پہنچ آیا ہاں۔ اپنا ضلع ساہیوال چھوڑ کے دوسرے ضلعے فیصل آباد، اوتھوں مینوں جا کے چاٹی دی لسی لینی پئی اے۔ تے بڑی ضرورت پیندی اے لسی دی، سحری ٹائم وی، افطاری ٹائم وی۔ تے محمد فیضان تے محمد ایان وی روزے رکھدے نیں، بڑے خوش ہوندے نیں روزے رکھ کے۔ تے اللہ ذات پاک دودھ تے پتر ہر نوں دیوے۔ تے ضلع فیصل آباد دی حدود وچ میں لسی لے کے واپس گھر پہنچ آیا، اپنے گیٹ دے سامنے موٹر سائیکل ٹھل دتا اے۔ تے اج دا ولاگ کرنا ایتھے ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار چینل لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا۔ اسے طرح لہندے پنجاب دی ثقافت تہانوں دکھاندے رہواں گا۔ تب تک اللہ حافظ۔